بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، وسیب خبرنامہ میں ہے واصف ملک۔ سب تو پہلے وسیب ہیڈ لائنز۔ عظیم قوم دا عظیم جذبہ، یوم پاکستان دی بھرپور جشن نال شروعات۔ وفاق اچ 31 چارے صوبائی دار حکومتاں تے مظفر آباد اچ 21 توپاں دی سلامی، فضا نعرہ تکبیر اللہ اکبر نال گونج گئی۔ 78واں یوم پاکستان، اسلام آباد شکر پوڑیاں گراؤنڈ اچ خصوصی پریڈ دی مرکزی تقریب، بری بحری تے فضائیہ دے دستے شامل۔ صدر وزیراعظم تریم مسلح فوج دے سربراہان دی شرکت، تقریب مہمان خصوصی سری لنکن صدر ہیں۔ یوم پاکستان تے مزار اقبال تے گارڈز دی تبدیلی دی خصوصی تقریب، مینارے پاکستان تے مزار قائد تے آتش بازی دا شاندار مظاہرہ، اسمان تے رنگ و نور دی برسات۔ یوم پاکستان تے صدر تے وزیر اعظم دے خصوصی پیغامات، صدر ممنون حسین عادن قرارداد لاہور برصغیر دے مسلمانوں کو عظیم مقصد کے متحد کیتا۔ وزیر اعظم شاہد خاقان عباسی دا آکھنا جو اج اقبال تے قائد دے افکار کو مشعل راہ بناون دا عہد کرنا ہو سی۔ ہم ماہیں، ہم بہنیں، ہم بیٹیاں، قوموں کی عزت ہم سے ہے۔ یوم پاکستان دی تقریب وچ مسلح افواج دی خواتین دا دستہ بھی شریک تھیا۔ قیادت لیفٹیننٹ ہنا الطاف کی تھی، گرلز گائیڈ دے دستے دا بھی مارچ پاسٹ۔